حضرات، پچھلے جمعے میرے بھائی عمر فاروق صاحب نے میرے ذمہ موضوع لگایا کہ کوئی پنڈ اندر مسئلہ بنیا، کوئی واقعہ، تسی پردہ اور عورت نو کدے کدے کولو پردہ کرنا چاہیے۔ انشاءاللہ اس حوالے نال میں گفتگو کراں گا۔ میں دعا کرنا اللہ پاک سانو سن سنا کے او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، عورت دا معنی ہی پردہ ہے، عورت دا معنی ہی پردہ ہے۔ جیڑی عورت پردہ نہیں کر دی وہ عورت کہلان دی حقدار بھی نہیں۔ اور اسی طرح ہی ہے کہ ساڑھے معاشرے اندر پردے نو کچھ سمجھے ہی نہیں جاتا۔ ساڑھیاں ماما پہنا دے چہرے ننگے، بیٹیاں دے چہرے ننگے، تے جے کہیے جی قاری صاحب اے پرانے دور دا رواج پردہ کرنا، پردہ تے اکھاں دا ہونا چاہیے، پردہ تے بندے دی عورت دی نظر دا ہونا چاہیے، نظر صاف ہونی چاہیے، نظر پاک ہونی چاہیے۔ میں کہنا میری بہن، نبی پاک دیاں بیٹیاں تے نبی پاک دیاں بیویاں تو پاک نظر کسے دی ہو سکتی نہیں۔ اللہ پاک نے جدو پردے کا حکم دیتا ہے، سب تو پہلا اللہ نے نبی پاک دے گھر والیاں نو آکھیا کہ اپنی بیویاں نو کہہ دیو، پہلا اپنے گھر والیاں نو کہو، پھر مسلمان دیاں عورتاں نو کہو۔ حضرات، جدو ساڈیاں ماواں بہناں پردہ کرن لگ پہن گیاں نا، پھر کوئی عدالتاں دے اندر جا کے نکاح نہیں کرے گا۔ جدو ساڈے گھر دے اندر حیا آ جائے گی، پھر ساڈیاں بیٹیاں غیر محرم دے نال ساری رات گلاں نہیں کرن گیاں۔ اسی طرح اسی نبی پاک دا کلمہ پڑھیا ہے، لیکن سانو پورے وسائل اور نبی پاک دیاں بیویاں، انہاں دیاں بیٹیاں دیاں زندگیاں پڑھنیاں چاہیدیاں نے۔ انہوں نے اپنی زندگیاں کیویں گزاریاں۔ میں بلا تمہید اپنی بات کا آغاز کرنا، توجہ کرنا۔ پردہ اما جی ام خلاد رضی اللہ تعالی عنہا، انہاں نو کسے آکھیا، اما جی تہاڈا پتر لڑدا لڑدا شہید ہو گیا ہے۔ اما جی نکلیاں جتنیاں ہو سکدیاں سن اپنے جسم تے چادراں لپیٹیاں، ہاتھ چھپائے، چہرہ چھپا کے اپنے آپ نو ڈھانپ کے نکلیاں، میدان جنگ اندر ویکھیا تے کسے کہن والے نے آکھیا، اے نبی دی صحابیہ ام خلاد، ادھر تیرا پتر شہید ہو گیا، تیرے پتر دے جنازے اٹھ گئے نے، لیکن تو اپنے آپ نو انج چادرہ دے اندر لپیٹیا، تیریاں اکھاں بھی نظر نہیں آ رہیا، تیرا چہرہ بھی نظر نہیں آ رہا، پھر بھی تو با پردہ ہو کے آئی ہے، تیرا پتر اودا جنازہ اٹھ گیا ہے، تیرا پتر شہید ہو گیا ہے۔ تے اماں جی فرماندیاں نے، میرے پتر دا جنازہ نکلیا ہے، میرے ایمان دا جنازہ تے نہیں نہ نکلیا، میرے پردے دا جنازہ تے نہیں نہ نکلیا، میرے پتر دے جنازہ نکلیا۔ حضرات، اپنی ماواں بہناں نو پردہ کرواؤ، اور جڑا نہیں کرواندا، الفاظ بڑے سخت نبی پاک نے بیان کیتے نے، میں تانوں دساں گا، توجہ کرنا ذرا، اللہ دا قرآن سننا۔ نبی پاک دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، ذرا دل لگا کے سننا۔ حیا اور کنا کنا کولو ساڈیاں بیٹیاں نے پردہ کرنا ہے، کیڑے کیڑے او مرد نے جنہاں کولو پردہ کرنا جائز ہے، قرآن نے دسیا ہے، نبی پاک دے فرمان نے دسیا ہے۔ آؤ میں چند باتاں تواڈے اگے پیش کرنیاں نے، توجہ کرنا ذرا، نبی پاک دی ذات تے درود پڑھو، جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا. ذرا دل لگا کے سننا ذرا. وہ جڑا باہر رکھیا جنہوں دا منہ اندر نو کر دیو ذرا توجہ کرنا ذرا. اللہ دا قرآن سننا. عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد. پڑھو نبی پاک. گرمی بابا یہ لیکن کوئی گل نہیں درود پڑھو انشاءاللہ ٹھنڈ پہ جائے گی. جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا. فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین. ترجمے وال توجہ کرنا. جدو پردے دا حکم آیا حضرات اللہ پاک نے آکھیا یا ایھا النبی اے میرے نبی. اللہ نبی پاک نو کہہ رہے نے. فرمایا اللہ جی کی آرڈر کی حکم ہے. فرمایا سونیا یا ایھا النبی اے نبی کل ازواجک کلی کیا دیو اپنی بیویاں نو. ازواجک اپنی بیویاں نو. وبناتک اپنی بیٹیاں نو. ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. فرمایا اپنی بیویاں نو اپنی بیٹیاں نو کہہ دیو جدوں کرو نکلنا ہے یدنین علیہن من جلابیبہن. فرمایا جدوں بھی کرو نکلن کی کر کے نکلن پردہ کر کے نکلن. کرو جدوں نکلنا ہے اپنے جسم نو چھپا کے نکلنا ہے. اپنے چہرے نو چھپا کے نکلنا ہے. میرے آگیرہ توجہ کرنا. اج نبی پاک بیٹھے نے اور جنہاں دیاں اکھاں نے انہاں تو تے پردہ کرنا. اے ویکھو میرے پیغمبر حیا والے. میرے آگیرہ حضرت عائشہ کہنیاں نے کہ مدینے دیاں قواریاں عورتاں دے اندر اتنی حیا نہیں جنی حیا آمینہ دے لال دیاں اکھاں دے اندر. او مسلمانوں کلمہ نبی پاک دا پڑھیا گیا. اج اسی بے حیا بن گیا. میرے آگے رب جی دی بیوی پردہ نہیں کر دی اور جی بیٹی پردہ نہیں کر دی اور جی بہن تے ماں پردہ نہیں کر دی. انہاں دے بارے آمینہ دے لال نے کی آکھیا گیا. حضرات توجہ کریا جے. اج حضرت عائشہ فرماندیاں نے مکے دیاں مدینے دیاں قواریاں عورتاں دے اندر او حیا نہیں جڑا آمینہ دے لال دیاں اکھاں دے اندر. میرے آقا نبی پاک نے فرمایا جدی ماں پردہ نہیں کر دی. اگر بیٹے نے سنیا پردے والی حدیث سنو جمعہ سن کے گھر ٹر جاوے تے جا کے آکھے اماں جی میں مسجد دے اندر ایک طالب علم کو سن کے آیا ہاں ایک گناہگار کو سن کے آیا ہاں. کی سنیا؟ فرمایا جدی بہن پردہ نہیں کر دی اور بندہ دیوس. ایک گل میری نہیں اے نبی پاک دی گل پیا کرنا وا. اور جدی بہن پردہ نہیں کر دی میرے آقا میرے آقا فرماندے نے او بندہ دیوس. اور جدی بیوی پردہ نہیں کر دی فرمایا او خامن دیوس. اور جڑے پتر نے سن لیا او دی ماں پردہ نہیں کر دی اور بیٹا دیوس ہے. تے
جدی بیٹی پردہ نہیں کر دی او باپ دیوس ہے. اے میرے آقا فرماندے نے تے نال ہی میرے نبی نے آکھیا فرمایا جیڑا بندہ دیوس ہے انہوں جنت کی انہوں 500 میل تک جنت دی خوشبو بھی نہیں آئے گی. فرمایا دیوس. اور میں ممبر تے کھڑا دیوس دا جڑا اصل مطلب ہے نا او ممبر تے لینا بھی توہین ہے. اتنا برا لفظ. فرمایا دیوس بندے نو جنت کی 500 میل تک جنت دی خوشبو بھی نہیں آئے گی. جے تے اسی اج سن کے گھر جا کے نہ پردہ کرایا پھر اسی دیوس بن جاواں گے؟ نہیں. ہر معاملے اندر نرمی، کھان پین اندر نرمی، گھر پہنن اندر، ہر کام اندر جدو شریعت دا معاملہ آ جائے ادو آکھیا کر بیوی بہن بیٹی ایک گل میری نہیں ایک گل آمینہ دے لال محمد دی ہے. کہو صلی اللہ علیہ وسلم. کروانا ہے نا انشاءاللہ پردہ. گھر ٹر جانا ہے تے پردہ کروانا ہے. کہنا بہنا تیے بیوی نو کہنا اماں جے تو چاہنی ہے تیرا پتر دیوس بن جے، بہنے جے تو چاہنی ہے تیرا بھرا دیوس بن جے، بیٹیے جے چاہنی ہے لوگ مینوں دیوس کہن تے پھر ٹھیک ہے. جے نہیں چاہندی تے اج تو بعد کی کرنا ہے؟ پردہ کرنا ہے. توجہ کرنا جیڑی میں گل کیتی اکھاں والا تے جنہ دیاں اکھاں کوئی نہیں. ویکھو نبی پاک دی شریعت اور فرمان سنیا جی. اما جی سلمہ رضی اللہ تعالی عنہ تے اما جی میمونہ اے جے نبی پاک بیٹھے نے گھر اندر تے دوویں بیویاں سجے کھبے بیٹھیاں نے تے باہروں ایک صحابی آیا. توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان ویرا میرے آقا بیٹھے نے باہروں ایک صحابی آیا اور جنہ دا نام عبداللہ بن مکتوم رضی اللہ تعالی عنہ. انہاں دیاں اکھاں کوئی نہیں، انہاں نو اکھاں جو نظر کوئی نہیں آندا. نبینا صحابی ہے عبداللہ بن مکتوم، نبینا صحابی ہے. میرے آبیرہ توجہ کرنا ذرا تے میرے آقا دیاں بیویاں بیٹھیاں نے تے جدوں اندر داخل ہوئے دروازہ کھڑکا کے تے جدوں اندر آندے نے تے میرے پاک پیغمبر اپنیاں بیویاں نو کہنے نے اے جلدی کرو اے دے کولوں پردہ کرونا. تے بیویاں بول کے پتہ کی آندیاں نے اللہ دے نبی جی ایدیاں تے اکھاں ہی کوئی نہیں اینوں تے نظر ہی کوئی نہیں آندا. میرے آبیرہ توجہ کرنا ذرا بیویاں بول کے کہندیاں نے آندیاں نے سونیا اینوں نظر نہیں آندا. سونیا اے تے اکھاں تو نبی نائے تے میرے آقا جلدی نال بول دینے فرمایا اے نبی نائے توانوں تے اللہ نے اکھاں عطا کیتیاں نے تواڈیاں نظراں تے او دے چہرے تے پہ رہیاں نے جلدی کرو اے دے کولوں وی کی کرنا ہے اے دے کولوں وی پردہ کرنا. ویکھو صحابی اکھاں تو نبی نائے نظر کوئی نہیں آندا لیکن میرے آقا فرماندے نے اے دے کولوں وی پردہ کرنا ہے. حضرات ویکھو نا اکھاں تو نبی نا اج تانوں میں او گلاں دسنیاں نے شاید کہ اگے نہ سنیاں من او جڑا اکھاں تو نبی نا وے او دے بارے وی میرے آقا نے فرمایا او دے کولوں وی پردہ کرنا ہے. میرے آبیرہ حضرت عائشہ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جدو نبی پاک دنیا تو گئے نے انہاں دی قبر میرے حجرے اندر بنی ہے تے میں انجی حجرے اندر ٹر جاندی سا جویں عام بیبیاں ٹر جاندیاں نے. پھر میرے بابا صدیق دنیا تو گئے نے میں پھر انجی ٹر جاندی سا جویں عام عورتاں گھر اندر جاندیاں نے تے نالی فرماندیاں نے جدو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دنیا تو گئے نے آدھے نے جدو عمر دنیا تو گئے نے حضرت عمر دی قبر میرے حجرے اندر بنی ہے تے اماں جی پتہ کی فرماندیاں نے
جدو نبی پاک کے حضرت عمر میرے ابیرا فرما دیا نے آقا دنیا تو گے اونا دی قبر میرے بابا صدیق دی قبر بنی ہے تے میں انجی ٹر جانی سا جدو حضرت عمر دنیا تو گئے نے اونا دی قبر میرے حجرے چ بنی ہے تے میں پھر اونا دی قبر تو پردہ کر کے اندر جانی سا نہ حوالہ ہوئے میں ذمہ دار ہاں فرمایا حضرت عمر دی حجرے اندر قبر بنی ہے پہلا نبی پاک تے میرے بابا صدیق دی قبر ہے جدو عمر دی بنی ہے پہلا میں اونجی اندر ٹر جانی سا جدو عمر دی قبر میرے حجرے اندر بنی ہے تے میں عمر دی قبر تو بھی پردہ کرنی سا میں عمر دی قبر تو بھی پردہ کرنی سا میرے آبیرو پردہ کرن والے آنے اکھاں تو نبی نے کولو پردہ کیتا وے اور پردہ کرن والی آنے اور جناب دیاں قبرہ اونا تو پردہ کیتا وے اے جے میرے پیغمبر دیاں حیات دار بیویاں اور پردہ دار بیویاں میرے آبیرو جناب دے کر دیاں گوائیاں رب دا قرآن دے رہا وے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے او کارے جنہوں اللہ نے پاک کر دیتا وے حضرات اگلا فرمان سنے آجے ہم میرے ابھی رب توجہ کرنا آج جمعہ سن کے وہ گھر ٹر جانا تے اپنی ماما پہنا نو پردہ کروانا میں اے تے جدیاں اکھاں نہیں پردہ کرایا اے قبر تو پردہ کیتا میرے آبیرہ اگلا فرمان سنے آجے میرے پاک پیغمبر دا میرے آبیرہ میرے آقا بیٹھے نے تے ایک کالے جے رنگ دی بی بی آئی ہے جو مسجد نبوی اندر آئی ہے تے میرے آقا کو لا کے کہیں دیئے السلام علیکم میرے آبیرہ سلام لیں دیئے تے میرے آقا فرمان دے ہاں میری بہن کیوں آئی ہے آندھیے سونے جا اکھاں ڈلیاں تے روئی جان دیئے تے رو کے پتا کی آندھیے سونے توجہ میری طرف کرے آدھے آندھیے سونے دعا کرونا منو مرگی دا دورہ پہندا ہے اللہ شفاواں دے دے اے دیاں اکھاں ڈلیاں تے روئی جان دیئے میرے آویرہ اے بی بی پتا کی آندھیے آدھی سونیا دعا کرو اللہ مینو شفاوا دے دے مینو مرگی دا دورہ پہندا ہے تے میرے کملی والے نبی نے آکھیا بی بی گل سننا شفا لینی یا جنت لینی کی کیا شفا لینی یا جنت لینیا آدھی سونیا میں سمجھی کوئی نہیں فرمایا شفا لینیا یا جنت لینیا آدھی سونیا میں سمجھی کوئی نہیں فرمایا تینوں مرگی دا دورہ پہندا ہے اگر اے دے تے صبر کریں گی میں محمد تینوں جنت دی گارنٹی دینا وا پھر کو سبحان اللہ بولیا کرو آقا فرماندے نے اگر اے تے صبر کریں گی بیماری تے میں محمد تینوں جنت دی گارنٹی دینا وا تینوں مرگی دا دورہ پہندا ہے آدھی سونیا ٹھیک ہے میں جنت لینی ہے اور مسلمانوں جڑی زبان میرے نبی دی اوے گل نکل آوے اوے میں کہنا پوری کائنات دیاں زباناں غلط ہو سکدیاں نے آمینہ دلال دی زبان غلط نہیں ہو سکتی آقا فرماندے نے شفا لینی کہ جنت صبر کریں گی اللہ جنت دے دے گا اے چلی جان دی ہے جنہ باہر دروازہ ہے جو مسجد نبوی دے باہر نکل دی ہے جدوں دروازے کھلوں دی ہے تے پھر واپس آ جان دی ہے تے میرے آقا کو لا کے آن دی ہے سونیا
آج گل تواڈے دل اندر اگر اتر جاوے آئیے اکھاں ڈلیاں تے چم چم رون لگ پیندی آندی سونیا میں بیماری تے صبر تے کر لواں گی لیکن سونیا ایک دعا کر دیو ایک دعا کر دیو فرمایا کیڑی دعا ہن کروانی ہے آندی جدوں مینوں دورا پیندا ہے تے میرے جسم تو کپڑا ہٹ جاندا ہے سونیا میرا چہرہ ننگا ہو جاندا ہے میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈلیاں نے تے میرے آقا رون لگ پیندے نے واہ بی بی کیسا تیرا ایمان ہے آندی سونیا ایک دعا کریا دے جدوں میں دورا پیندا تے میرا جسم ننگا ہو جاندا اج چہرے تو کپڑا ہٹ جاندا ہے تے میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈلیاں آقا رون لگ پیندے نے اللہ سونیا کڈا سونا ادا حیا ہے کڈا سونا ادا ایمان ہے اور جنوں مرگی دے دورے پیندے نے اور پھر بھی اپنے پردے دی حفاظت کر دیے اور دیکھو جنوں بیماریاں نے اور پھر بھی اپنے پردے دی حفاظت کر دیے میں اپنی ماواں بہناں نو پیغام دینا چاہنا اللہ نے تندرستیاں عطا کیتیاں نے تے غیر محرم نو اپنا چہرہ نہ وکھایا کر اللہ نے تندرستیاں عطا کیتیاں نے تے چہرہ ننگا لے کے پارک اندر نہ جایا کر اللہ نے تندرستیاں عطا کیتیاں نے تے چہرہ ننگا لے کہ بازار اندر نہ جایا کر اور بازاراں دا کوئی حال ہی کوئی نہیں اوتھے بیبیاں تے بندے کٹھے ہی نے کوئی پتہ نہیں لگدا کیڑا کدے وچ وجدا پیا ہے اے ویکھو بیماری ہے تے میرے پیغمبر دیاں اکھاں ڈلیاں نے آکھیا سونیا ایک دعا کر دیو جدوں مینوں دورا پیندا تے میرا جسم ننگا ہو جاندا تے میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈلیاں نے آقا نے دعا کر دی حضرت عطا ابی روا رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عباس فرماندے نے ایک دن میں کھڑا سا تے میں آکھیا دوسرے صحابی نو او جڑی کالے رنگ دی بی بی جا رہی ہے اے جلتی ہے اے بی بی جلتی ہے تے آندے نے اسی کئی بار ویکھیا بی بی نو جاندیاں بازار اندر دورا پہ جاندا او دا کدی وی جسم ننگا ہویا او دا کدی بھی جسم نہیں ننگا ہویا اور کیویں من لواں اے ویکھو بیماریاں تے پردے دی فکر او مسلمانوں جے آکھیے ماں بہنو پردہ کرنا اپنا چہرہ چھپانا تے پتہ کی آندی ہے قاری صاحب اے پرانے دور دیاں گلاں نے نا بی بی اپنا چہرہ اودوں چھپائیں گی جدوں تیرا چہرہ کفن دے بندہ اندر چھپا دیتا جائے گا اپنا چہرہ اودوں چھپائیں گی جدوں تیرا چہرہ منامل مٹی تھلے چھپا دیتا جائے گا اپنا چہرہ اودوں چھپائیں گی جدوں تیرے چہرے تے سلیپاں پہ جان گیا اپنا چہرہ اودوں چھپائیں گی جدوں دنیا دے منامل مٹی تھلے تینوں چھپا دیتا میری ماواں بہناں نو پیغام دینا چاہنا اپنے اندر حیا پیدا کرو نا اور کئی بندے بھی انجنے جی قاری صاحب چھوٹی بچی ہے جنہیں پینٹ شرٹ پا لی تے کی گل جے آکھیے نا کالجاں دا ماحول چنگا کوئی نہیں کڑیاں منڈے کٹھے نے قاری صاحب کالجاں دی اندر بڑا چنگا ماحول ہے اینو اودوں پتہ چلدا جدوں ایدی بیٹی جا کے عدالت اندر نکاح کر لیندی ہے پھر باپ بھی چہرہ چھپاندا پھر بھائی بھی چہرے چھپاندے نے اوے گھر جا کے بیٹی نو پردہ کروا اور میں تیرے ول ویکھاں یا نبی پاک دی بیٹی فاطمہ دے حیا وال ویکھا میرے آقا دی بیٹی فاطمہ انج آخری ویلے تے بیمار پیاں نے انج لگدا جویں اج ساواں والی ڈول ٹٹ جانی ہے حضرت علی نو بلایا آکھیا علی علی میرے سر دے تاج علی اج انج لگدا جویں آخری ویلا وے علی
انج لگدا ہے جویں اج آخری ویلا وے علی ایک گل یاد رکھیا جے میرے حسن نو رو نہ دیا جے اوے پتہ جے ماواں مردیاں اپنے اولاد دا خیال کر دیاں نے اوے ماواں آپ تکلیف برداشت کر لیندیاں نے لیکن اپنے دھیاں پتراں تے آج بھی آن نہیں دے دیا تے میرے پیغمبر دی بیٹی فاطمہ آج آخری ویلا وے تے انج ہاتھ جوڑے علی انج لگدا جویں اج سا مک جانے نے انج ہاتھ بننے نے اکھاں ڈلیاں تے آندیاں نے علی اے میرے حسن نو رونا دیا جے انج لگدا اج سا مک جانے نے اے میرے حسین نو رونا دیا جے اینو ماں والا بھی پیار دیا جے اور چھوٹیاں اولاد تے ماں باپ نو بڑیاں پیاری ہوندیاں نے اور پوچھو نا جنہاں دے ماں پے دنیا تے ٹر گئے نے اور جدوں ماں باپ دا نام سنیے نا تے اکھاں ڈل پیندیاں نے اون دی وجہ اے وے اللہ دی قسم نے اور ماں پیاں دیاں دعاواں اللہ بندے نو بچا لیندیاں نے جدوں میں گھروں نکلیا سا کل تے میری ماں دعاواں کر کر کے پھوکا مارنیاں ایت الکرسی پڑھ کے پھوکا مارنیاں اور ماں دی دعا بھی بچا لیندی جے کل میں گھروں نکلیا ماں نے دعا دتی ہے تے فیصلہ آباد موٹر وے تے ایکسیڈنٹ ہویا گڈی تباہ ہو گئی اگوں لیکن اللہ نے سانو بچا لیا وجہ اے وے پیچھے ماں دیاں دعاواں اے کل دی گل اسی آ رہے سا او مسلمانوں او جدوں ماواں دعا کرنا اللہ بڑیاں مشکلاں آسان کر دیندا اے میں طریقہ دسنا وا اور خوش نصیب نے او جنہاں دیاں ماواں دنیا تے زندہ نے اللہ دی قسم گھر ہی مل لینا وے اے پوچھو نا جنہاں نے ماں پیاں نو ملنا ہووے قبرستان جانا پیندا او جنہاں نے ماں پیاں نو ملنا ہووے تے جا کے قبر تے روندے نے آندے نے اما اٹھ کے ویکھنا اللہ نے تیرے پتر نو کنیاں عزتاں دتیاں نے اور روندیاں اکھاں رہ جاندیاں نے پر جان والے واپس نہیں آندے تے میرے پیغمبر دی بیٹی فاطمہ اج ہاتھ جوڑے نے آکھیا علی میرے حسن دا خیال کریا جے علی میرے حسین دا خیال کریا جے اور نال ہی ایک وصیت کر دیاں نے آدیاں نے علی جدوں میں دنیا تو ٹر جاواں تے میرا جنازہ رات دیاں تاریخیاں چ کھڑیا جے اے ویکھ اج کہنی ہے امی فاطمہ نو میں ماں مننیاں لیکن تیرے اندر گل کوئی نہیں ماں فاطمہ والی حیادار ماں فاطمہ اور میں کہنا وا میرے نبی دی تھی ورگی کسے دی تھی نہیں بے شک فاطمہ کسے دا نام ہووے اور کڈی جمی پلی نوریاں پردیاں وچ اور جدے سر تے نبوت دی چھاں ہووے علی حیدر قرار دی بیوی تے حسن و حسین دی ماں ہووے سیدہ فاطمہ آندیاں نے علی جدوں میں دنیا تو ٹر جاواں میرا جنازہ رات دیاں تاریخیاں چ لے کے جایا جے علی کہندے نے وجہ کی ہے سنیا تے امام تادا سبحان اللہ کیا جے سیدہ فاطمہ فرماندیاں نے علی ساری زندگی میرے جسم تے میرے ابو محمد صلی اللہ علیہ وسلم علی ابو محمد تے تہاڈی نگاہ پئی ہے میں کہنی اب جنازہ رات نو کھڑیا جے میرے جنازے تے بھی کسے غیر محرم دی نظر نہ پوے فرمایا علی رات نو کھڑیا جے کہ کسے غیر محرم دی میرے جنازے تے بھی نظر نہ پوے تے اتے کھجوراں دیاں ٹہنیاں کھلار کے تے پھر مینوں کھڑے آ جے اے جے حیا میرے پیغمبر دی فاطمہ توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد ایک اللہ دے ولی گزرے نے جنہ دا نام نواب صدیق الحسن رحمت اللہ علیہ توجہ کرنا ذرا انہاں دی نا اے پہلا مولانا نواب صدیق الحسن سن بڑے اللہ دے ولی انہاں دی شادی ایک نوابنی نال ہو گئی بڑی امیر میں پڑھ رہا سا او دا جڑا محل سی نا
او دا 100 دروازہ سی تے 100 دروازے اگے ہر دروازے اندر جُتی پئی ہوندی سی کہ نواب صاحب نکلن انہاں نوں کوئی پریشانی نہ بنے، ہر دروازے اگے جُتی پئی. اتنی امیر حیادار سی، اپنے خاوند دی تابعہ دار سی، لیکن ایک گل سی پردہ کر دی، پردہ نہیں سی کر دی. ایک دن نا نواب صدیق الحسن رحمت اللہ علیہ، اللہ دے ولی، انج بخاری پر آ رہے نے حدیث آ گئی جڑی میں تانوں اگے سنائی ہے کہ جدی ماں پردہ نہیں کر دی، بہن بیٹی بیوی، او بندہ دیوس ہے تے دیوس نو 500 میل تک جنت دی خوشبو بھی نہیں آئے گی. انج حدیث پڑھا رہے نے، حدیث آ گئی تے جڑے طالب علم سن نا انہاں آکھیا کہ قاری صاحب استاد جی دیوس کنوں آندے نے، دیوس کون ہے؟ آندے نے میں شام نو جدو اپنی بیوی نال نکلاں گا نا سیر نو، جدو میں بیوی نکلاں گا تسی میری سواری رو کے نا مینوں اوتھے پوچھنا ہے کہ دیوس کنوں آندے نے. توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. عزیزان من میرے مسلمان ویرا توجہ کرنا ذرا آخری گلاں جنہ پہلا نہیں سنے ہم دل لا کے توجہ کرے آجے ذرا. نواب صدیق الحسن انج پڑھا دیاں بچیاں نے سوال کر لیا دیوس کون کنوں کہیں دینے آدھے نے جدو شام نو میں اپنی بیوی نال نکلاں گا تے منوں پوچھے آجے دیوس کنوں کہیں دینے او مسلمانوں شام دا ویلا نواب صدیق الحسن رحمت اللہ علیہ انج بیوی نال تے سواری تے سوار ہوندے نے، انج سواری تے سوار ہوئے نے تے آئے طالب علم بچے شاگرداں نے ویکھیا ساڈے استاد آ رہے نے. انج جدوں قریب ہوندے نے انہاں نے سواری نو پھڑیا تے روک کے آندے نے استاد جی دسو نا تساں صبح کلاس اندر آکھیا سی میں شام نو اپنی بیوی دے نال دساں گا دسو دیوس کنوں کہنے نے. آندے نے تسی پوچھنا چاہندے ہو دیوس کنوں کہنے نے؟ بس اے جاننا کہ دیوس کنوں کہنے نے ایدہ مطلب ہی جاننا یا دیوس ویکھنا دے. او مسلمانوں طالب علمانوں آکھیا توانوں دیوس وخاوی دیواں یا پوچھنا چاہندے ہو دیوس کنوں کہنے نے؟ او مسلمانوں تے بچے پتہ کی آمدے نے استاد جی اے دس دیو دیوس کنوں آمدے نے جی اسی ویکھ لئیے او بندہ دیوس کیڑا ہے اس تو وڈی گل کیڑی ہے میرے ابیرا آندے نے جے ویکھ لئیے نا تے اس تو وڈی گل کیڑی ہے دیوس نو تے استاد جی پتہ کی آندے نے جے دیوس ویکھنا دے تے مینوں ویکھ لو، جے دیوس ویکھنا دے تے مینوں ویکھ لو. بچے حیران ہو جاندے نے آندے نے استاد جی کیویں دیاں گلاں پہ کر دے ہو تسی دیوس؟ آندے نے ہاں میں دیوس ہاں جے دیوس ویکھنا دے تے مینوں ویکھ لو نا. وجہ کی ہے جدی بیوی نال پردے تو بغیر او دیوس ہے. او بیوی نے سنیا کہ میرا خاوند وقت دا اللہ دا ولی تے آندا میں دیوس ہاں. ایسی او دے دل اندر گل لگی میں پڑھ رہا سا اس بیوی نے ادوں ہی پردہ شروع کیتا اینی پردے دار بن گئی انہیں پردے تے ایک کتاب لکھ دیتی پوری. اے ویکھو اے جے حیا کسے دل گل سمجھ آ جائے نہیں سی پتا تے کوئی گل نہیں آج جا کے انشاءاللہ اپنی ماواں بہناں کو پردہ کروانا ہے. اور حیادار نبی شعیب انہاں دیاں بیٹیاں انج نہ نکلیاں انہاں دا پتر کوئی نہیں سی تے تیاں ہی تیاں سن. تیاں پتر دین والا کون ہے؟ بولو. تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا. تیاں پوت یارو موتی انمول نے اے سارے اختیار میرے اللہ کول نے. تے انج نبی شعیب دیاں بیٹیاں نے تے انج کھڑیاں نے بکریاں سائڈ تے ادو نا انج میں ٹویا نہیں نکلیا ہوندا جنگلاں چ اوتھے پانی جمع سی تے سارے بندے بکریاں چران آئے بندے عورتاں تے ساریاں اپنے اپنے جانوراں نو
پانی پلا رہی نے بندے تے عورتاں کٹھیاں تے نبی شعیب دیاں بیٹیاں دو بیٹیاں کھڑیاں نے پردہ کیتا ہے تے حضرت موسیٰ لنگ رہے نے تے ویکھیا دو بچیاں کھڑیاں نے تسی کون ہو پانی کیوں نہیں پلا رہیاں آندیاں نے ساڈے باپ نے تربیت ہی نہیں کیتی کہ او مرداں تے عورتاں کٹھیاں پانی پلا رہیاں نے جدوں او پلا لے کے ٹر جان گیاں جڑا بچیا کچیا پانی ہوئے گا اسی او اپنیاں بکریاں نو پلاواں گیاں اسی انہاں دے اندر وڑ کے پانی پلانا اج بازاراں چ ٹر جو اوتھے تے لنگن نو جگہ ہی کوئی نہیں توجہ کرنا اور ساڈا حال اے وے کسے نے پیزے والی دکان بنانی ہے نا تے انہیں دکان کھولی مسلمان ہے تے پتہ کی آندا ہے شاپنگ مال بنانا ہے اینو جے چلانا ہی سب تو پہلا جا کسے دی ماں بہن اوتھوں تنخواہ تے خرید کے لیا کے انہوں بٹھا تے پھر تیرا کام چلنا ہے میں کہنا لعنت ایسے کاروبار تے کہ ساڈیاں ماواں بہناں اوتھے بیٹھیاں ہون تے لوگاں دا رش لگ جائے توجہ کرنا کیونکہ رزق دین والا کون ہے تے ماواں بہناں اوتھے بہا کے انج جیا نا رزق اللہ دی قسم ہو جے بندیاں دی پوری پیندی حضرت موسیٰ کھڑے سن اللہ سونے مینوں بھوک لگی ہے فرمایا موسیٰ جی آ جڑا کول پتھر ہے نا ایتھے سوٹا مارو ماریا پھر ماریا تے ویکھیا چھوٹی جی کیڑی ہے تے ایک پتھر جہا ہو گیا گھا جنوں کہو اوتھے کھا رہی آندے موسیٰ جی اللہ کہندے نے موسیٰ جی گھبراؤ نا پتھراں چ میں کیڑیاں نوں دے سکنا تانوں نہیں دے سکدا توجہ کرنا نبی موسیٰ نے ویکھیا دو بیٹیاں کھڑیاں نے عزیزاں نے من میرے مسلمان ویرا نبی موسیٰ کہندے نے تسی کون ہو تے اپنیاں بکریاں نو پانی کیوں نہیں پلا رہیاں توجہ کرے آج میرے ویرا بیٹیاں بول کے پتہ کی آندیاں نے ساڈے باپ دی اے تربیت کوئی نہیں کہ اسی جا کے مرداں چ وڑ کے پانی پلائیے جدو اے سارے پانی پلا لین گے تے پھر اسی اپنیاں بکریاں نو پانی پلاواں گیاں میرے ویرا انہاں دا ترجمہ بابا جی سمسام رحمت اللہ علیہ نے کیتا پتا کی آندے نے موسیٰ جی کھڑے نے تے حضرت موسیٰ آندے نے تسی کون ہو موسیٰ آکھیا تسی اکیلیاں تے مال چراون آئیاں حضرت موسیٰ انہاں لڑکیاں نو کہنے نے موسیٰ آکھیا تسی اکیلیاں تے مال چراون آئیاں پردے دی رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں اگے ہوندا سی او نال ساڈے ساڈا باپ پیارا لڑکیاں حضرت موسیٰ نو کہہ رہیاں نے اگے ہوندا سی او نال ساڈے تے ساڈا باپ پیارا موسیٰ آکھیا ہن نہیں ہوندا تواڈا باپ پیارا میرے ویرا توجہ کرنا ذرا لڑکیاں آکھیا سن تو ساتھوں مخلص نکاح باپ ساڈے تے آیا ہن سخت ضعیف بڑے باپ ساڈا ہن ہویا بڈرا تے جسے وچ کمزوری بیٹیاں حضرت موسیٰ نو کہندیاں نے اگے ساڈا باپ آ جاندا سی ہن بڈھا ہو گیا ہے باپ ساڈا ہن ہویا بڈھا تے جسے وچ کمزوری اسی دوویں بہناں بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی حضرت موسیٰ کہندے نے تسی شعیب نبی دیاں بیٹیاں جے میرے ویرا حضرت موسیٰ نے آپ بکریاں نو پانی پلایا بکریاں اگلی روٹین نالوں زیادہ رج گئیاں نے حضرات ایتھے میں ایک گل کرنی ہے اسی تے پوچھ دے کوئی نہیں کہ بیٹی اے تیرے کول ایڈا مہنگا موبائل کتھوں آیا وے میرے ویرا حضرت موسیٰ نے اج پانی پلایا وے تے جدوں گھر چلیاں جاندیاں نے بیٹیاں نبی شعیب دیاں نظراں پیندیاں نے بکریاں اگے نالوں زیادہ رج گئیاں نے تے نال ہی پوچھ لیا او جڑی گل نبی شعیب دے دل اندر آئی ہے او اج دے مسلمان باپ دے دل اندر نہیں آندی او گھر جاوے نہ پوچھیا کر بیٹی میں تے مزدور کمان والا بیٹی دیہڑی دے پیسے بھی پورے نہیں ہوندے
घर खान नूं राशन पूरा नहीं हुंदा। ए तुसी भी पुछया करो ना बेटीए एडा महंगा मोबाइल कित्थों आया, एडे महंगियां चूड़ियां ते कांडे कित्थों आए ने। मैं ते 1000 वाला सूट लैके देण वाला 20-20 हज़ार दे सूट कित्थों आ रहे ने। और जदों पुछोगे फिर बेटियां जाके अदालत अंदर निकाह नहीं करनगियां। और मुसलमानों नबी शुएब ने पूछे आवे आखिया अगे ते बकरियां आम रूटीन वर्गों कोई नहीं, अज ज्यादा रजियां ने। आखिया बाबा जी एक नौजवान आया, उन्हें पूछया ते बकरियां नू पानी पिला दिता वे। और मुसलमानों ए देखो नबी शुएब ने फौरन पूछ लिया अपनी बेटियां कोलों, लेकिन असा कदी ना पूछया मेरे वीरा ऐ जे हया ऐ जे पर्दा मेरे पैगंबर दियां बेटियां अंदर, अंबिया दियां बेटियां अंदर, नबी दियां बीवियां ते बेटियां अंदर। अज साडे अंदर हया कोई नहीं, अज बीवी भी बा पर्दा कोई नहीं। मेरे वीरा अज घर जाके इन्हां नूं पर्दा कराना है, भावें गुस्सा करन भावें लड़न, ओनू कहना जे चाहनी है लोग मैनू दयूस आखन फिर पर्दा ना करी, लेकिन पर्दा कर ला। मेरे वीरा तवज्जो करना जरा, बा पर्दा औरत दी माशरे अंदर इज्जत है। मेरे आका फरमांदे ने और जेड़ी औरत पर्दा नहीं करदी नंगा चेहरा लैके घरों निकल जाती है अपनी खावन दी इजाजत तो बगैर, फरमाया और घरों निकलदी है आसमाना दे नूरी फरिश्ते ओदे ते लानतां भेजदे ने। जेड़ी औरत पर्दा नहीं करदी मेरे वीरा साडियां औरतां पता की है, खावंद शाम नू घर आया ते सिर बनिया जी मेरा सिर पीड़ हो रहा उंजी बैठियां ने। मेरे वीरा जदों खावंद आवे ना ते तैयार हो के चंगी अपने आप नू तैयार करके चंगा कपड़ा पा के बैठा, ओ आवे ते ओदा दिल खुश हो जावे, ओदा दिल खुश हो जावे, ओदा चेहरा मुस्कुरा पवे। लेकिन साडा हाल एवे औरतां दा घर सिर बन के बैठियां ने, वो नहीं आखिए बाजार अंदर जाना ते अपने आप नू तैयार कर लैणगियां, अपने आप नू चंगा लिबास पा के तैयार करनगियां। मेरे आका दा फरमान सुन लो इत्थे वे, आका फरमांदे ने जेड़ियां औरतां तां तैयार हुंदियां ने असीं तैयार हो के बाजार अंदर जावांगियां, लोगां दियां नजरां पैणगियां, लोग सानू वेखणगे। फरमाया ऐसियां बीबियां दी भी ना इबादत कबूल है, इन्हों भी जन्नत की 500 मील तक जन्नत की खुशबू भी नहीं आएगी। मेरे वीरा मेरे आका फरमाते ने इन्हों भी जन्नत की खुशबू नहीं आवेगी। और आका फरमाते ने बीबियों जदों कलियां घर के अंदर होवो बाहरों दरवाजा खड़के ते बाहर वाले दे नाल नरम लहजे नाल गल भी नहीं करनी। फरमाया बाहर कोई आ जावे नरम लहजे नाल गल भी नहीं करनी, ये औरतां नूं नबी पाक ने फरमाया। और केड़ा औरत वास्ते गैर महरम है। अज साडियां बीबियां माँ बाप दियां नहीं मनदियां, औरतां बच्चियां अपनी पसंद का विआह अब्बा तेनों पसंद नहीं पसंद। और अल्लाह की कसम एक वकील दस रहा सी आंदा अज दे दौर अंदर 70% निकाह अदालत अंदर हो रहे हैं। नबी पाक ने फरमाया वली तो बगैर निकाह हुंदा ये तो बदकारी है। और मेरे आका फरमाते ने मैं जहन्नम अंदर औरतां दी तादाद ज्यादा वेखी है। केड़ियां जेड़े पर्दा नहीं करदियां अपने खावंद दी इज्जत नहीं करदियां औरत वास्ते। और साडे घरां दा माहौल आउंदे ने जी आ मेरे अब्बे दा यार है, ये मेरे अब्बे दा बड़ा पुराना यार है, जिवें मर्जी घर आ रहा घर दरवाजा भी नहीं खड़कांदियां। पहली तो गल ये जिदे भी घर जाना है तो दरवाज़ा खड़का के जाना है। बोलो नबी पाक फरमाया एक बारी खड़काओ, 2 बारी, तीसरी खड़काओ ना कोई आए वापस आ जाओ अंदर जाना। लेकिन साडे इंज अंदर जाते हैं जिमें अपना ही है। फरमाया धियां भैणां बैठियां होंदियां ने सिर ते दुपट्टा नहीं हुंदा, जदों भी जाना दरवाज़ा खड़का के जाना। और कहते हैं और जा अपने मामे दे मुंडे दे नाल टुर जा बह के
भरा ही है, लेकिन नहीं पर्दा किना तो नबी पाक ने फरमाया लड़की दे मामे दा पुत्र है ओदे कोलों भी बोलो की करना है, उची बोलो सारे ही जो समझ आ रही हो बोले ना होवे मैं जिम्मेदार है इंशाल्लाह जेड़ी गल करांगा दलील नाल। लड़की दा मामे दा मुंडा ओदे कोलों भी, चाचे दा मुंडा ओदे कोलों भी, फुफी दा मुंडा ओदे कोलों भी, खाला दा पुत्र ओदे कोलों भी आ गल हो गई। और साडे घर अंदर अपने घर अंदर माहौल है मेरी जेड़ी भाभी है ना मेरे भाई दी बीवी, मैं अल्लाह दी कसम ओदा चेहरा भी अज तक नहीं वेखिया साडे घर अंदर। उस मेरे कोलों पर्दा फरमाया जेड़ी औरत ना तुहाडी बीवी उन्होंने चाहिए अपने दियोर कोलों पर्दा करे, की करे जेठ कोलों पर्दा करे। हुण घर अंदर साडियां घर औरतां सारा दिन काम करदियां ने पर्दा करके करदियां ने सारा दिन। फरमाया हदीस है दियोर औरत वास्ते मौत है, की है मौत है आगे दियोर, और जेड़ा बहनोई है जेड़ी ओदी साली है ओदे वास्ते वो भी आगे बहनोई कोलों। आ जांदे नहीं साली दे घर वाली ते आ गल्लां मशहूर ने, नहीं फरमाया जेड़ी तेरी साली ओ साली नूं चाहिए अपने बहनोई कोलों पर्दा करे। सब समझ आ गई ना इंशाल्लाह किते किते कोलों कराना है और कराओ। नबी पाक दी शरीयत है, हर गल असीं अपनी मानने आ। अल्लाह दी कसम कल नूं तुहानूं पुछ होनी है कि अपनी भैन नूं पर्दा कराया कि नहीं, अपनी मां नूं पर्दा कराया है कि नहीं, अपनी बीवी नूं पर्दा कराया है कि नहीं। हजरात बा पर्दा औरतां ये अल्लाह नूं भी पसंद ने। और पता जे ना जदों केले दा छिल मक्खियां ओहदे ते बहिंदियां ने जिहदा छिल्लड़ लत्था होवे। असीं बाजार अंदर जाइए ना तो उन्होंने कहने 2 किलो गोश्त दे दे तो उत्ते 5-7 छापर चाढ़ दी, किसी की नज़र ना लग जाए, कोई वेख ना लवे। तो मैं कहना जिहड़ा पिछे 70-80 किलो का गोश्त पाया ये भी कोई पर्दा चढ़ा, ये भी कोई कवर चढ़ा। जिन्हों पिछे बिठाया बीवी नूं बाजार अंदर लैके घूम रहा जे गोश्त लैना तो वो अखबार चढ़ा, कोई वेख ना लवे। तो जिहड़ा पिछे गोश्त पाया इनू भी पर्दा कराओ। और अपनिया बेटियां नूं क्या करो, बेटी दुनिया ते अमारतां बड़ियां ने लेकिन गिलाफ किदे ते वे बैतुल्ला ते, किदे ते वे। मैं अपनिया मावां भैनां नूं कहना चाहना दुनिया ते अमारतां ते बड़ियां गिलाफ बैतुल्ला ते वे, किताबां बड़ियां गिलाफ कुरान ते वे। इस तरह जिहड़ियां औरतां पर्दा करदियां ने वो मेरे पैगंबर दियां बीवियां उन्होंने दे नक्शे कदम ते चल दियां ने। मौजू ते बड़ा लंबा सी, बस मैं दुआ करना अल्लाह साडियां मामा भैनां अंदर हया पैदा करे और अल्लाह सानू इन्हां नू पर्दा कराम दी तौफीक अता फरमाए। अपनियां मावा भैनां नू पर्दा कराओ, जदों घरों निकलन पर्दा करके निकलन। फरमाया असल पर्दा औरत वास्ते होवे, ये भी पर्दा नहीं अगर पर्दा कर लिया बुरखा भी पा लिया नकाब भी कर लिया ते पूरा बाजार भी फिर लिया नकाब किया, फरमाया ए असल पर्दा नहीं, असल पर्दा ए वे औरत ओ ही है जिहड़ी कदी मजबूरी होवे ते घरों निकलदी है, नहीं ते अपने घर खामन दी 4 दीवारी अंदर रहिंदी है। लेकिन साड़ी ए बेहयाई की वजह तो सब तो वड्डा बंदे दा औरत दा गैर महरम ए मोबाइल है। मोबाइल ने घरां दे घर तबाह कर दिते ने, बेटियां नूं मोबाइल दिता, अपनियां भैनां नूं मोबाइल दिता। अल्लाह दी कसम जे कहिए और नहीं कारी साहब घर अंदर उन्हां दा दिल नहीं लगदा, फिर उदों पता लगदा है जदों ये अदालतां दे अंदर जाके निकाह करदियां ने। अपनियां मावां भैनां दी फिक्र करो, इन्हां नूं ए मोबाइल दे बजाए नबी पाक दियां बीवियां दी सीरत वालियां किताबां लिया के दियो, लै पढ़ी जा। फिर अल्लाह दी कसम ना तलाका होणगियां ना बेटियां जाके अदालत अंदर निकाह करनगियां। अल्लाह पाक सानू नबी पाक दे नक्शे कदम ते चलन दी तौफीक अता फरमाए। आखिर दाना अनिल हम्दुलिल्लाह।